گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدوں کربلا دا شاہ اسوار ٹریا او اے تے جگر حسین دا جان دائے کہ میں بچی نو دے کے پیار ٹریا گلی گلی مدینے دی او چیخ اٹھی راوی لکھ دینے تہجد دا ویلا ہے رات 2 دا ٹائم وسدا مدینہ او مدینہ جڑے مدینے میں حسین کھیڑ دا رہا ہے او مدینہ جڑے مدینے میں حسین پلے آئے او سجنو او مدینہ جڑے مدینے دیا گلیاں میں حسین نانے دے کندیاں تے سواری کر دا رہا ہے او وسدا مدینہ اج سیداں دے چھوڑن دا بیلا آیا ہے ادھی رات بیت گئی ہے راوی لکھ دینے تہجد دا ویلا ہوئے بھئی اگر آج دا ٹائم دساں تے رات دے 2 دا ویلا سیدہ دیاں سواریاں تیار ہویا نہیں حسین دا قافلہ تیار ہویا تے سائم چشت لکھ دے گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدوں کربلا دا شاہ اسوار ٹریا او اے تے جگر حسین دا جان دائے پیاں والے اس جملے نو جان دینے بیٹیاں والے جان دینے جدو باپ تی دی شادی کر دے جدو ویر پین دی شادی کر دینے جدو باپ تینوں رخصت کر دے اور سجنوں پتا ہندہ سویرے تینوں مل پینا ہے ویر جان دینے سویرے پین نو مل پینے پین ساڑے ویڑے آیا کرے گی اسی پین دے ویڑے جایا کرانگے باپ جان دے تی آئے گی میں تی دے ویڑے جاوانا لیکن مسلمانوں کیسا منظر حسین نے بیٹی دے سر پہ ہاتھ رکھے آئے میرا حسین جان دے پھر میں سغرا نو نہیں ملانگا پھر سغرا نال ملاقات نہیں ہوئے گی تے سائم چشت لکھ دائیں اے تے گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدوں کربلا دا شاہ سوار ٹریا اے تے جگر حسین دا جان دائے او کمیں دیتے بچی نو پیار ٹریا تے روندہ ہویا حسین ذیشان سائم جندرے امی دے حجرے نو مار ٹریا روندہ ہویا حسین ذیشان سائم جندرے امی دے حجرے نو مار ٹریا سیدہ زینب فرما دیا نے ویراؤ